الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ بہ جو کتھے ٹر چلے ہو، یہ کام تے کوفے والیاں کیتا سی، امام حسین نو صدقے تے نس گئے ہو، تسی کوفی بن لگے ہو، جڑا چھڈ کے جائے وڈا کوفی ہوئے۔ تشریف رکھو سارے، میں کو تھوڑا زیادہ ٹائم نہیں لاں گا انشاءاللہ، فجر تو پہلے مکا دیا گا۔ عربی زبان دا ایک لفظ ہے اسوہ، فارسی اندر ادا مان ہے نمونہ، انگلش اندر ادا مان ہے سیمپل۔ تواڈے چوں کسے آدمی نے چابی لئی تالے دی، راہ والی چلا گیا، گجراں والے شہر چلا گیا، اے چابی ہے بطور سیمپل نمونہ تیرے کو لے کے آئے ہاں، ادھے نال دیاں 5-6 چابیاں بنا دے۔ کیوں؟ 5.5 کردے افراد نے جیڑا آئے چابی لائے تالا کھولے گھر آجے۔ کاریگر نو تسی سیمپل دے آئے، 2-3 گھنٹے دا ٹائم دیتا، دوبارہ گئے لین، تواڈی چابی سی ادھی انچ چوڑی 2 انچیاں لمبی، جڑا سیمپل سی۔ کاریگر بناؤن لگے سوچیا پہلی دفعہ آیا انہوں میں اپنا گاہک بناواں، پیسے ہو نہیں لواں، چیز چنگی بنا کے دیاں، اگوں پھر آئے۔ نیت ہو دی ٹھیک ہے، نیت پیڑی نہیں، نیت بڑی چنگی ہے۔ انہیں چابی بناؤن لگیا، ادھی انچ چابی دی بجائے انچی چوڑی، لمبائی 2 انچ دی بجائے 4 انچ چوڑی لمبی، دندے 5 دی بجائے 10۔ ہن تسی سیانے ہو، دنا ہو، عقل مند ہو، ذرا دنائی نہ دسیاں جو چابیاں لے لو گے؟ کیوں نہیں لو گے؟ کیا وہ چابیاں نہیں؟ چابیاں کہلان گیا نا، کیا وہ دی نیت پیڑی سی؟ نیت بھی بڑی اچھی، پہ انہی کو چابی ہاتھ وچ نہیں ہوندی تے میں ذرا وڈی چوڑی بنا دیا، ہاتھ وچ تے آ جائے چاج نال۔ تساں کہنے حضرت تواڈیاں ساریاں گلاں ٹھیک نے، پر اے پہلی گل تے وے اسی تانوں دے گے ساں سیمپل نمونہ، جدوں سیمپل تے نمونہ کو دے جائے پھر کاریگر او دا پابند دے، نہ وعدہ نہ بالکل او دے مطابق بنائے۔ تے جے سیمپل دے باوجود کاریگر کرے اپنی مرضی، مال بنائے مرضی دا، پھر او دا قبول نہیں، کیونکہ تواڈیاں نہ چابیاں نے ساڈا تالا کھولنا نہیں، ساڈے کس کام؟ ہن کاریگر نیت چنگی سی، جدوں سیمپل تو ہٹیا تے مال بھی قبول ہویا نہیں، مٹیریل بھی گیا، محنت بھی گئی۔ بھائیو جنت نو لگا ہے تالا تے جنت بھلا کیڑی ہے؟
جدے محل ایک اٹ سونے دی ایک چاندی دی تے چنائی کدنا ہوئی ہے کستوری نال 24 گھنٹے محل اندر خوشبو ہوئی خوشبو اور او کستوری جڑی دنیا دے کسے آج تک سونگی نہیں او دی اندر باغات جو چاہو گے ملے گا تو اڈا دل کردہ ہے سنیا سی جڑے تیلیر تتر بٹیرے اس طرح دے جانور پرندے گوشت اچھا امیر ترین لوگ کھاندے سن تو یا اللہ ہی تھے آگے ہون دیکھو آدھے اجے خاش کرو گے پجے پجائے جانور تواڈے سامنے کوئی کام نہیں بالکل فارغ تھکن نہیں ہوئے گی ایتھے تے چڑ بندہ 2 گھنٹے ویلا بیٹھے تھک جاندہ ہے بور ہو جاندہ ہے اتھے تھکن نہیں کوئی کام نہیں نہ گرمی نہ سردی نہ پریشانی نہ ٹینشن بیویاں خوبصورت موجود خدمت واسطے غلمان بچے جو چاہو گے ملے گا لیکن او جنت نو لگ گیا تالا تے او دی چابی ایتھوں نال لے کے جانی جے کو گل دی سمجھ آ رہی ہے تے جنت دی چابی کیڑی ہے الصلاۃ مفتاح الجنہ جنت دی چابی ہے نماز جے نماز نہ ہوئی کول نماز نہ پڑھی چابی تو بغیر تالا کھلنا تے تھوڑیاں مار کے ہوتے کسے توڑن دینا مدیا کو چل کوئی نہیں توڑنا گے نماز تو بغیر جنت دا تالا کھلنا نہیں ہون چابی ہونا ضروری ہے چابی دا کول ہونا ضروری ہے چابی تو بغیر جنت دا تالا نہیں کھلنا تے چابی بھی او جڑی اللہ دے دیتے سیمپل دے مطابق ہوئی جے من مرضی نہ بنائی چابی توجہ ہے تھوڑی توجہ نہیں میرے والے ہو رہی توجہ کسی دی میں توجہ لمبے نہیں ہون دینی ذرا دھیان رکھیا جے چابی ضروری ہے تے چابی بھی کیڑی جڑی اللہ دے نمونے سیمپل دے مطابق اگر نمونے تو ود کٹ ہوئی تو انہیں تالا کھولنا ہو نمونہ کی اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دینے فرمایا صلو کما رأیتمونی اصلی فرمایا لوگوں نے نماز اس طرح پڑھو جی میں مینوں نے نماز پڑھ دیاں دیکھیا سونے پیغمبر نو صحابائی کرام نے نماز پڑھ دیاں دیکھیا اور جی میں میرے پیغمبر جس طریقے نہ پڑھی صحابہ نے نقل اتاری صحابہ نو تابعین نے ویکھیا انہاں دی نقل اتاری تابعین نو تبع تابعین نے ویکھیا انہاں دی نقل اتاری محدثین نے تبع تابعین نو ویکھیا انہاں دی نقل اتاری پھر اسے طریقے نہ کتاباں دے اندر وہ نمازاں لکھیاں نے باسند پھر محدثین نے کتاباں دے اندر جمع کر کے وہ باپ بنا دیتے ساڑی سہولت دے واسطے پھر انہاں دے شاگرداں نے وہ کتاباں دی نقل اتاری جیسا کہ حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی زندگی دے اندر انہاں دی صحیح البخاری اتنی مقبول ہوئی کہ حضرت امام بخاری دی زندگی دے اندر ایدیاں 70,000 نقلاں بن چکیاں سن اس ویلے پریس کوئی نہیں سن ہتھاں نہ لکھی جاندی سی کتاب 70,000 شاگرد جنہاں نے امام صاحب دے کول بیٹھ کے سال 2 سال 3 سال تے اس ویلے اب بال پوائنٹ بھی کوئی سی دی صحیح نہ مکے قلم دعات قلم لانی دعات
لکھنے حرف 1 2 4 پھر لانی پھر لکھنے پھر ٹوبہ پھر لکھنے 70,000 ایدیاں نقلیں اتار دیتیاں گئیاں نے 70,000 پھر 70,000 انہاں دے شاگرداں نے اودیاں نقلیں اتاریاں نے اسے واسطے نسخے جڑے منسوب ہو جاندے نے محدثین دی کتاب دے نسخے معروف ہو جاندے نے ہے صحیح البخاری نسخہ فلانے دا صحیح بخاری نسخہ فلانے دا صحیح بخاری نسخہ فلانے دا پھر بعد دے محدثین نے انہاں کتاباں دی بڑی حفاظت فرمائی اگر کسی راوی نے غلطی دے نال کوئی جملہ ود کٹ لکھ دیتا ہے محدثین نے دی چھانٹی کر دیتی کیویں کیتی چھانٹی بھئی آ جڑا جملہ ہے نا صرف ایس نسخے ویچے فلانا جڑا امام بخاری دا شگرد ہے دے وچ کوئی نہیں فلانے چ کوئی نہیں فلانے چ کوئی نہیں فلانے چ کوئی نہیں فلانے چ کوئی نہیں یہ دا مطلب ہے اینوں لگا ہے پلیکھا اے ہن کی ہے اے راوی نے درج کیتا ہے اے لفظ مدرج نے اے اضافی لکھے گئے نے اس طرح محدثین نے دی حفاظت کیتی ہے حدیث دی میں دی مثال دیا جیسا کہ بس 2 لفظاں دی مثال دے کے گل چلان لگا جیسا کہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے صحیح بخاری دی ایک روایت نو بڑا پیش کیتا جاندا ہے کہ نبی پاک نے فرمایا ویہا عمارن عمار وچارہ او بندہ ہے تقتلہ الفئۃ الباغیہ جنہوں ایک باغی گروہ قتل کرے گا باغی گروہ ای انہاں نو جنت ور سد ہے او اینو دوزخ ور سد نے تے ویکھو جی امیر معاویہ دے لشکر چو تیر لگا عمار شہید ہوئے لہذا نبی پاک دی حدیث تے مطابق امیر معاویہ تے او دا گروہ باغی ہے یہ تساں بھی گلاں سنیاں نے کہ نہیں سنیاں نہ کہیاں نے پھر انہوں کئی بڑی ہوا دیندے نے اللہ دے بندیو آڑے بخاری دے لفظ پیش کیتے جاندے نے تقتلہ الفئۃ الباغیہ انہوں باغی گروہ قتل کرے اے لفظ اللہ دے رسول دی حدیث تے ہے ہی نہیں اے امام بخاری دے بھی نہیں ہے بخاری چنے لیکن بخاری دے لفظ نہیں کیوں میں پہلے عرض کیتا ہے نا بخاری دے گو کئی نسخے بن گئے مولانا عبدالعزیز ساجد صاحب حافظہ اللہ میں کتاب لکھی او دی نقل اینا لائی اینا دی نقل اگو پائیرہ لائی اونا دی اگو دجے لائی ہون نقل در نقل ہویا کی ابو الوقت اونا دے شاگرد جان چشکرد ابو الوقت دا جڑا نسخہ سی نا او دے حاسیت کسے لکھ دیتا تقتلہ الفئۃ الباغیہ ہون اگوں اونا دی نقل جدو لائی کسے نے انہیں آکیا اچھا کیونکہ حاشیے دا مقصد ہوندہ ہے کہ کچھ نسخے اندر ایوی لفظ نے اتھوں کسے نے چکے تے اپنے نسخے دے متن وچ لے آندے اگو چھاپنا لے انہوں کئیاں موقع مل گیا ہولی ہولی جدو تباہ دا دور آیا انہوں نسخہ چھاپ دیتا چاروں طرف ہوا پھیل گئی کہ اے تے نبی پاک نے فرمایا ہے انہوں باغی گروہ قتل کرے گا حالانکہ نہ اے لفظ نبی پاک دی زبان دے اور نہ اے لفظ امام بخاری رحمت اللہ علیہ نے نقل کی دے جے نہیں دے دی وضاحت فتح الباری چو پڑھ کے ویکھ لو اسی حدیث دی شرح چو کدی ٹائم ملے نا انشاءاللہ پھر میں حضرت میر معاویہ رضی اللہ دے دفاع تے عرض کراں گا کچھ کنے کنے انہاں دے جھوٹے الزام نے کوئی کہندا ممبراں تے حضرت علی نوں گالاں کڈھاندے سن تے لفظ کی ہے سبا یسب سبن حالا سبن دا من ہر جگہ گالی نہیں ہوندا اے دا من ہوندا تنقید کرنا اعتراض کرنا لوکاں گالی بنا لے خیر کراں گا انشاءاللہ کسی وقت تو آئیے جو میں آج عرض کر لگا
حضرات عرض کر لگا وا کہ محدثین نے پھر نماز کتاباں دے اندر درج فرمائی، پھر ساڈے تک آ گئی، اسی ار پڑھنے آ پے ہن بات تے توجہ فرماندے ڈایا جے کہ اللہ پاک دی سونے پیغمبر دے نمونے دے مطابق اگر نماز پڑھو گے پھر نماز ہوئے گی جنت دی چابی۔ اگر سونے پیغمبر نے جو سیمپل پیش کیتا ہے او دے تو ہٹ کے نماز پڑھی، او نماز جنت دی چابی کہلائے گی تے لگے گی، جنت دا دروازہ کھولے گی۔ ہونے دا مطلب ہے تواڈے ساریاں دے دل میں خواہش پیدا ہو گئی ہے۔ مولوی صاحب جلدی جلدی دسو، نبی پاک نے جڑا نمونہ پیش کیتا ہے، سیمپل پیش کیتی نماز، او دسو اسی او دے مطابق پڑھیے، اللہ توفیق دے۔ لوڑ سننا ذرا، نبی پاک صلی اللہ علیہ وسلم جس ویلے نماز دے واتے کھڑے ہوندے تے ابن ماجہ دے اندر لفظ نے فرما صحابی بیان کردہ اذا قام الى الصلاة فاستقبل القبلہ ثم کبر ورفع یدیہ۔ میرے پیغمبر جس ویلے نماز دے واتے کھڑے ہوندے نے اپنے منہ قبلے وال کر لیندے نے تے ہتھاں نوں اٹھاندے نے تے اللہ اکبر کہہ دیندے نے۔ ہن پتہ چلیا میرے پیغمبر نے جڑی نماز چابی دا سیمپل پیش کیتا ہے، جنت دی چابی دا سیمپل پیش کیتا ہے، او دے اندر زبان نال نیت کرنا، 2 رکعت نماز فرض اللہ دے بندگی خدا دی وقت نماز فجر، پیچھے اس امام دے اللہ اکبر، او دے اندر زبان دی نیت نہیں، 4 رکعت نماز فرض اللہ دے، 2 رکعت نماز نفل، 3 رکعت نماز فطر وغیرہ، زبان دی نیت او دے اندر شامل نہیں۔ اگر تو زبان دی نیت کرے گا پھر تیری نماز نبی پاک دے سیمپل دے مطابق نہیں ہوئے گی۔ اگر نبی پاک دے سیمپل دے مطابق نماز نہ ہوئی، اس نماز نے جنت دا تالا کھولنا۔ جی میں تیری چابی جڑی دے کے آیا سے سیمپل، کاریگر نے سیمپل دے مطابق جڑیاں چابیاں نہیں بنائیاں، کہلان گیاں چابیاں، پر تیرا تالا کھولن گیاں نہیں۔ تیرا تالا او چابی کھولے گی جڑے تیرے سیمپل دے مطابق بنے گی۔ تو سانجے میں کاریگر نو کیا سی کاریگرا، اگر میں سیمپل نہ دیندہ پھر تو آدھا سے جیسی چاندو چابی بنا دو۔ اللہ فرما دے نے جدو میں اپنے نبی نو تواڈے کل بطور نمونہ کلیا ہے، جڑے طریقے نال میرے پیغمبر نے مات پڑھ دینے، جڑا سیمپل میرے پیغمبر پیش کر دینے، اسے سیمپل دے مطابق نے مات پڑھو۔ اگر میں سیمپل نہ کر داتے جویں تواڈا دل سینے مادا پڑھ دے، جدوں میں اپنے نبی نو کلیا تے نبی دی نماز تواڈے کول سیمپل ہے، جدوں سیمپل آ گیا اگر اپنی مرضی دی پڑھو گے وَمَيْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ فرمایا یاد رکھ لو پھر انہیں ماں قبول نہیں کیتی جائے گی، بلکہ جڑا اس طرح دی پڑے گا قیامت نو کاٹا پائے گا، کاٹا کھائے گا۔ جویں اس کاریگر نے تواڈے سیمپل تو ہٹ کے چابی بنائی، انہوں کاٹا پہ گیا ہے، او دا ٹائم بھی ضائع ہویا تے مٹیریل بھی گیا، کاٹا پہ گیا۔ فرمایا ایک کاٹا پوے گا جڑا نبی پاک دے سیمپل تو ہٹ کے نماز پڑھے گا۔ حضرات تن توجہ فرما دے ڈایا جے، اور میرے پیغمبر نے ہاتھ کے تھوتا کو اٹھائے نے سیمپل کیڑا پیش کیتا ہے، صحیح بخاری میں چاندہ ہے میرے پیغمبر تھوٹاں دے حضوہ من کے بئی۔ بیٹا پتنا میرے والتیان کرو پھر تو انہیں سمجھ نہیں ہونے دین دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نیڑا سیمپل پیش کیتا، توجہ او بچیو او پتر او نکیو میرے وال تیان کرو، بچیو میرے وال تو اڈی جڑی عمر ہے نا، اس عمر میں جڑی تو ہاں گال سن لئی تو بڑی یاد ہو جانی، ہوں تو ہاں میرے وال ویکھنا نکیو میرے وال ہوں تو ہاں سیڈ تے نہیں ویکھنا۔
حضرات ذرا بات توجہ فرما دے ڈایا جے بات توجہ عرض کر دیتا میرے پیغمبر ہاتھ اٹھا دے کتھوں تک حضوا من کے بئی ہے کندیاں دے برابر ابو داود دے اندر لفظ نے میرے پیغمبر کدیاں کناں دے کناریاں دے برابر ہاتھ اٹھا دے مسلم دے اندر لفظ نے کدی میرے نبی کناں دے برابر اٹھا دے ہن میرے پیغمبر نے نعمت دا جو سیمپل پیش کیتا ہے سیمپل دے اندر جنت دی چابی دا سیمپل جو پیش کیتا ہے او دے اندر ہاتھ اٹھان دے 3 ٹکانے نے کندیاں دے برابر کناں دے کناریاں دے برابر پورے کناں دے برابر یہ 3 جگہ تو جتھے تہاڈا دل کردا ہے او دے مطابق ہاتھ اٹھا لو لیکن بڑے افسوس دی گل ہے کئیاں میرے پائیاں نو نبی پاک دے 3 ٹکانے پسند نہ آئے کئیاں نو پسند نہ آئے تے کئی سستی کر گئے سستی اب ویکھو نا جویں ساڈے کئی سستی کر دے اللہ اکبر اللہ اکبر آ کی ہے نے نا ساڈے بھی کئی اللہ اکبر اور 3 ٹکانے وچ کسے برابر نہیں ہویا او بھائیو جدوں سیانے کہندے منگنا تے ٹنڈ کی چھپانی سارے نوں پتہ تو اہل حدیث تے عمل کرن والا پھر حدیث تے عمل کر اے چٹ کھلون دے حضرات نال کی ہو چلا ہے اللہ اکبر اللہ اکبر لیکن ایک ہی طریقہ ہے ہاتھ بھی سدھا نہیں ہون دینا حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ جڑے حضرت علی رضی اللہ تعالیٰ دے بڑے بیٹے نے سیدہ فاطمہ دے بڑے جگر گوشہ نے حضرت امام حسن رضی اللہ عنہ جنہاں نے اپنے ابو جی دا جنازہ پڑھایا سی لوکاں نے گپاں جوڑیاں نے کہ لوکاں نے گپاں بڑیاں جوڑیاں نے جی حضرت علی رضی اللہ عنہ نے وصیت کیتی سی جدوں میں فوت ہو جاں میری میت نو غسل دینا کفنا کے ایک شتر سوار بندہ آئے گا انہوں دے دیا جے اسی طرح ہویا جدو میت تیار کر لی گئی شتر سوار آیا او دے والے کر دیتی گئی لوکاں نے غور نہ دیکھیا تے حضرت علی آپ ہی آئے نے اپنی میت لین گپ پرلے درجے دی جھوٹ تے گپ حالاں طبقات ابن سعد پڑھو حضرت امام حسن نے اپنے ابو جان دا جنازہ پڑھایا اور انہاں نو کوفے دے اندر دفن کر کے تے قبر دی مٹی برابر کر دیتی گئی تاکہ کو خارجی انہاں دی میت نے کال کے نقصان نہ پہنچائے چونکہ قبر دا نشان باقی نہیں کئیاں لوکاں نو بعد اندر پہچان نہ ہوئی لوکاں نے گل بنا دیتی دسو پھر حضرت علی دی قبر کتھے وے کتاباں دسن ڈیاں نے نظر آوے نہ آوے کتاباں دس رہیاں نے اللہ اکبر اللہ اکبر حضرات ان بات لمبی نہ ہو جاوے دسنا کی چانا حضرت امام حسن فرماندے نے اس تلقاباں دے اندر جدوں تسی رفع دین کرنا ہے تواڈیاں ہتھیلیاں قبلے ول ہون تواڈیاں انگلاں آسمان دے ول ہون آوے رفع دین اللہ اکبر بھائی سمجھ آ گئی نا جدو کرو ٹائم کڑ کے ہن ویکھو نا اونا ہی ٹائم لگ گیا ہے ادو ہی تیری جان چھوٹی جدو امام نے کہنا السلام علیکم ورحمت اللہ پاویں انج کر تے پاویں انج کر ٹائم ہونا ہی ہے تے تو انج ہی کر لے ہاں آ کی ہویا حضرات سستیاں چھڑ دیو اللہ پاک نو سستیاں پسند نہیں پھر بات اگے کراں کہ کئیاں میرے پراوانو 3 ٹکانیاں چک ٹکانا بھی پسند نہ آیا جیڑا میرے پیغمبر نے جنت دی چابی دا سیمپل پیش کیتا او پسند نہ آیا انہاں نے 3 ٹکانے چھڑے 4 کا اتماج فرد اللہ دے بندگی خدا اے دیکھو ہتھیلیاں دا منہ بجائے قبلے الدی ادھر انگوٹھے لائے کنہ نو ہاتھ ہو گئے کنہ تو بھی اچھے ود گئے نبی پاک دے طریقے تو اگے چلے گئے 26واں پارہ سورہ حجرات پہلی آیت
اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، ایمان والے لوگوں اللہ تو دے پیغمبر دے طریقیاں تو اگے نہیں ودنا، نبی پاک دا طریقہ زیادہ تو زیادہ کنا دے برابر، انگوٹھے کنا نو لائے تے اگے ود گے، اگے نہیں ودنا۔ حضرات اگر کنا دے انگوٹھے کنا نو انگوٹھے لا کے نے مان نیتی تیری نماز نماز تے کہلائے گی، لیکن جنت دی چابی دا سیمپل نہیں، تالا اونے کھولنا ہے جو سیمپل دے مطابق ہوئی۔ تو انہوں گل دی سمجھ آ رہی ہے؟ اگر تے چاندی ہو میں نماز او پڑھا جڑی نماز جنت دی چابی بنے، پھر اللہ دی قسم او نماز او ہی دے جو میرے سونے نبی دے سیمپل طریقے دے مطابق ہوئی۔ انگوٹھے کنا نو لاکے نے مانی اتنا میرے پیغمبر دا طریقہ نہیں، اور بات تھوڑی جی میں آگے چلا دے ماں۔ حضرات ان ہاتھ اٹھا لینے تینے ٹکانے دسے نے جو نبی پاک نے سیمپل پیش کیتا ہے، پھر ہاتھ بڑھنے کتھے نے؟ صحیح بخاری وے چاند آئے میرے پیغمبر اپنی سجے ہاتھ نو رکھ دینے کھبی زیراتے، زیرا کہیں دینے اے انگل دے کنارے تو لے کے اے کونی تک پوری زیرا آئے، ہون جدو میں اے زراعتے بننے نے زرا آتے تھے لی ہوگی زرا، جدو میں زراعتے بننے نے حضرات ان میں تو انہوں بھی عرض کروں گا پریکٹیکل کرے آجے ثواب ہوئے گا۔ حضرات بننے آ جاتا سارے جانے بننے آ جاتا اے ہاتھ بننے نے اے سینے دی گل چھڑو تسی بات کرانگے سینے دی، اے ہاتھ بننے اے ہاتھ زراعتے آیا کھبی زراعتے، ہوں ذرا تھوڑی کوشش کرے آجے تو انہوں انعام دیاں گا 10 روپیے، تھوڑی کوشش کرے انہوں ذرا نافتے تھلے کھڑے آجے کھڑو ہو، لیکن رکھنے زراعتے نہیں ہاتھ بھی اتے رکھنے تھلے نہیں اتے، کیوں جی چلے جان گے بھائی پھر جھگڑا کا دا پایا ایسا، تھوڑی تھوڑی ذرا ونڈ کڈیا کرو، تسی ماشاءاللہ جھٹکے ہو ونڈاں کڈن والے ہو، اللہ نے بڑی عقل دیتی تانوں، سیانے عقل مند دانا میرے بھائی بزرگ بیٹھے ہو۔ حضرات ان باتیں توجہ فرما دے آجے آجے میرے سونے محبوب پیغمبر نے جو سیمپل پیش کی تاقا دا جنت دی چابی دا، جنت دی چابی دا سیمپل ہے، جنت دی چابی دا پوت نہیں میری باری یار میں نو کر لیں دے تکیف ہے تو ان ٹائم دیاں گا باچ۔ حضرات رب باتیں توجہ فرما دے ڈایا جے باتیں عرض کر دیتا جنت دی چابی دا سمپل ہے، جنت دی چابی دا ہن ایتھے ذرا گل میں تھوڑی جی ہور بھی کر دے ماں، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم سونے محبوب پیغمبر دے بارے حضرت غلب تائی والی جو روایت صحیح مسند احمد دے اندر حسن درجے دی روایت فرما دے نے سونے پیغمبر جس ویلے نماز پڑھ دے نماز دے اندر ہاتھ اپنے سینے تے بندے دو آ گئیاں۔ ہون سورہ نبی داؤد دی ذرا زیارت کیجئے، سورہ نبی داؤد دے وچے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ جس ویلے نماز پڑھ دے نے اپنے ہاتھ بندے نے فوق السرہ ناف تو اچے، فوق دا معنی ناف اچے، ایک ہے تحت السرہ تحت نیچے ناف سے نیچے، ایک ہے علی السرہ ناف کے اوپر، ایک ہے فوق السرہ ناف سے اونچے۔ ہوں جو ناف تو اونچے بنو گے تھے آگے سینے تھے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ناف تو اچھے ہاتھ بندے نے آج میرے ویر پائی حضرت علی دا نام تے بڑا لیندے نے کہتا کہ ناتاں بن گئیاں نے کڈا سونا لگ دا اے نام علی دا، کوئی شک نہیں اسی بھی کہنے سونا لگ دا، لیکن کدی کدی اے بھی شامل کر لو کڈا سونا لگ دا اے کام علی دا، نام تے علی دا سونا لگدا کام کیوں نہیں سونا لگدا؟ جڑے ساڈے سٹیجاں تے بھی نعت پڑھ دے نا مولانا عبدالعزیز صاحب ساجد صاحب حافظک اللہ من کل فتن و من کل شر، اللہ تو انہوں اپنی حفاظتاں چ رکھے، انہاں نعت خانوں کیا کرو کہ تہاڈی مہربانی مکھی تے مکھی نہ مارو، تسی بھی یہ چیزاں بھی شامل کرو۔
تسی آکھو جی جب نام سونا لگدا تے کام بھی کام تو نفرت کیوں ہن ویکھو نا لوکی آکھا نام بڑا پیارا دم دم دے وچ علی دم دم دے وچ علی تے کام کیوں نہیں سونا لگدا صحیح مسلم اٹھا کے ویکھو میرے پیارے علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے اپنے شاگرد ابو حیات استینو بلایا فرماندے نے تیری میں کہ ڈیوٹی لان لگا میرا کام ہی کر کے آ جی دسو کیڑا توڑا کام میں توجہ ہے بھائی توجہ کام اے جنیاں اچیاں قبرانے ٹھا کے نیویاں کر دے ہن اچیاں دے اندر پاویں کچیاں آن تے پاویں پکیاں آن اچیاں قبراں پاویں پکیاں نے اچیاں نے انہاں ساریاں نو حضرت علی نے ٹھوا دیتا ہے قبراں نیویاں کر دیتیاں نے ہن پتہ چلیا جڑا اچی قبر بناوے پکی بناوے حضرت علی دا سکا پھر سکے تے اسی ہیں انشاءاللہ جی میں حضرت علی نے پسند کیتا اسی وہی کام کرنے ہیں کیا ساڑھے کول پیسے کوئی نہیں ساری مسجد میں ٹائل لگی کہ نہیں ماشاءاللہ سانو اگر شریعت اجازت دے تو اسی اپنے علماء دیاں قبراں جڑیاں نے سونے دیاں ٹا لا دئیے لیکن اسی آنے ہیں نہیں شریعت اجازت نہیں دین دی حضرت علی دے کام دے خلاف ہے حضرت علیت بندے نے تے ناف تو اچے بندے نے اتے نہیں اچے بندے نے اچے حضرات ان باتیں توجہ کر دے جایا جے جو میرے پیغمبر نے جنت دی چابی دا سیمپل پیش کیتا ہے او دے وچ ہاتھ بننے نے تے اچے بننے نے ناف تو اچے بننے نے ایتھے کھبی ذرا دے اتے ہاتھ رکھنا ہے حضرات میں عرض کر دیتا ہے جتھوں تک رہا مسئلہ ناف تو تھلے دا ایک کبھی روایت صحیح سند تو ثابت نہیں ایک کبھی شروع قبرہ بیکی چاہیے روایت ابن ابی شیبہ چے میں نو کہن دی لوڑ کو نہیں روایت چیک کر لو خود امام بیکی نے کہتا روایت ضعیف ہے ہاں ایک تھوڑا جا کام ہویا ہے ابن ابی شیبہ دا نسخہ پاکستان چ 2 مرتبہ چھپیا تو کئی مرتبہ لیکن میں ذکر 2 دا کر لگا ایک مرتبہ چھپے آتے او دے حاشیے دے اتے لکھن والے نے لکھ دیتا ہے کہ جنہوں اتھے روایت آئی کہ نبی پاک اپنا سجاد کھبے تے رکھ دیتے نار حاشیے اتے لکھ دیتا یعنی تحت سرہ ہون پلے کھائے پایا کہ جڑا حاشیہ پڑے گا نا وہ کہے گا ہاں کچھ نسخے اندر تحت سرہ بھی ہے یعنی آف تو تھلے بنے دوجی مرتبہ جس ویلے ابن ابی شیبہ چھپی انہیں دوجی مرتبہ چکے وہ لفظ حاشیے تو متن دے وچ لے آندے لیکن سیڈاں تے نا بریکٹ قوسین پاتے تاکہ جیسا ان کو پھڑے گا تو اسی کہاں گے ہاں تے بریکٹ بھی لکھیا ہر ایک نو پتہ ہوں ہے بریکٹ جڑا ہوں ہے نا مانا ہوں ہے اسی دے مانا کیتا سا اتنی آکیا کہ حدیث دے لفظ نے جدو تیجی مرتبہ بیروت دے ویچو چھپی انہوں نے بریکٹ ختم کر دی تھی لفظ دبی دی حدیث پہ شامل کر دیتے انہوں چک چکے وہان لگ پہ آوے جی حدیث بیروت تو چھپی اللہ تعالیٰ علماء اہل حدیث دیا حفاظتہ فرمائے ساڑھے علماء نے اصل نسخے منگوائے اصل کلمی نسخے جڑے محدثی نے اپنے قلم نہ لکھے اسے واسطے مخطوطیاں دی بڑی قدر ہے اجے بھی ماشاءاللہ ایسے لوگ نے مخطوطے کٹھے کر دیں مخطوطے اب میں نا پہلیاں کتاباں جڑیاں میریاں دوست ہیں میں مخطوطے میرے گم ہو گئے نے میں نے انتہائی دکھتے صدمہ پہنچے ہیں مخطوطے انہی قیمتی چیز ہوں دی جڑے کلمہ دینا لکھے ہونا تھا حضرات ان بات نہ توجہ فرما دے نایا جے بات توجہ عرض کر دیتا ہے کہ ساڑھے علماء نے او دے کلمی نسخے منگوائے پھر جڑے اس دور تے تک کیونکہ جڑا بھی چھاپا چھپ دے تاریخ لکھی جاندی ہے اس تاریخ تو پہلیاں جنیاں کتاباں سن لیا کے پیش کیتیاں وخاؤ اے دے وے لفظ کتھے نے نکھیڑا ہو گیا کہ لفظ کولو جوڑے نے ایک گل میں تاں توڑے سامنے ونڈ کڈ دیا متے تو انو کو روایت پیش کرے تے تسی پریشان ہو جو بھی ایک ہی بنے ہیں
حضرات وہ دے اندر تحریف کی تی گئی ہے، تحریف تے بات ہو گئی ہے حد بنن والی ہے۔ اور میرے پیغمبر اسلام جس ویلے حد بن لیندے ہیں پھر او دے تو بعد میرے پیغمبر پڑھ دے کی نے ذرا غور کر دے ڈایا جے۔ صحابی نے پوچھیا سونے پیغمبر جی قرات کرن تو پہلے تے تکبیر تحریمہ تو بعد تسی چپ کر کے کی پڑھ دے ہو؟ میرے پیغمبر فرماندے نے میں چپ کر کے پڑھنا وا اللہم باعد بینی و بین خطایا کما بعدت بین المشرق والمغرب۔ حضرات ساری دعا میرے پیغمبر نے پڑھ کے سنائی، انہوں دعا استفتاح بھی کہندے نے، شروع دی دعا انہوں بھی کہندے نے۔ ہن میں ایتھے ایک بات ٹھہرا کے کرن لگا، ذرا غور فرماندے جایا جے، ٹھنڈے دل نہ سنیا جے، پھر اے دیتے غور کرے آجے۔ جیڑی دعا میرے پیغمبر جنت دے جنتی چابی دی سیمپل دے اندر پڑھ دے سن، جنت دی چابی دے سیمپل دے اندر جڑی دعا پڑھ دے سن، آج جو دعا اہل حدیثاں دے بچے بچے کلو سن لو آئے گی، لیکن اہل حدیث نو چھوڑ کے دوسریاں فرقیاں دے میں ثابت کرنا وا کئیاں وڈے وڈے مولویاں نو نہیں آؤندی۔ میں چیلنج کرنو تیار ہے اس گل دا، دعویٰ بڑا سارے کر دینے سی نبی دے عاشقاں، ہاں اے میں مننا کہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک بھی جائز ہے۔ جس ویلے پڑھ لئیے تے او دے تو بعد ہن سونے پیغمبر نے جو سیمپل جنت دی چابی دا پیش کیتا، او سیمپل دے اندر اے دے تو بعد ہن کیے میرے پیغمبر فرماندے نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ حضرات ہن جڑی میرے پیغمبر نے جنت دی چابی دا سیمپل پیش کیتا، او سیمپل دے اندر اے وے یہ جیڑا بندہ سورت فاتحہ نہیں پڑھدا او دی کوئی نماز نہیں ہونی، او دی چابی قبول نہیں ہونی، او دی چابی جنت دے تالے نو نہیں لگے گی۔ اور سورت فاتحہ پاویں نفلی نماز دے، پاویں فردی ہے، پاویں کلا پڑھدا، پاویں امام ہے، پاویں مقتدی ہے، سورت فاتحہ تو بغیر کوئی نماز نہیں ہو۔ لیکن میرے کئی پائیانوں یہ تھے غلط فہمی ہو گئی ہے۔ دیکھو میں سخت لفظ کسے بھی مسلک دے بارے نہیں بول رہا، نہ کسی عالم دے بارے، میں فتویٰ بھی نہ، میں اینا کہنا غلط فہمی ہو گئی، نرم تو نرم لفظ بولاں گا۔ کیوں؟ میرا مقصد کسی نے چڑھانا نہیں، میرا مقصد دین دی گل سمجھانا ہے۔ میں چڑھان نہیں آیا اتنا لمبا سفر کر کے۔ حضرات ان بات توجہ فرما دے ڈایا جے، بات توجہ اللہ پاک نے سونے پیغمبر اسلام دے فرمان دے مطابق نماز نہیں ہونی، لیکن کئی میرے پراوانوں غلط فہمی ہوگی، انہوں نے کہہ دیتا نہیں یہ دے اندر تے مقتدی دے لفظ ہی نہیں، یہ تے امام دے واسطے وے، امام دے واسطے وے۔ حضرات ان بات تے غور کر دے ڈایا جے، یہ تے امام دے واسطے وے۔ حضرات اگر امام دے واسطے وے، کیونکہ ایدی اندر لفظ جڑے نے نہ تے امام دے نے نہ مقتدی دے نے، جدوں لفظ ہی نہیں تے پھر امام دا فیصلہ کیویں کر دیتا گیا؟ لو جی اے مقتدی دے لفظ نہیں، مقتدی نہ پڑھے کلا امام پڑھے۔ حضرات پھر میں بھی ایک روایت پیش کرنا، تب سن ابن ماجہ تے سن نبی داؤد، میرے پیغمبر فرماندے نے لا صلاۃ لمن لا وضوء لہو، جس بندے دا وضو نہیں او دی کوئی نماز، اتھے بھی لا صلاۃ، اتھے بھی لا صلاۃ، اتھے بھی لمن، اتھے بھی لمن، جو انداز اتھے اوہی اتھے، جو الفاظ اتھے اوہی اتھے۔ حضرات اگر میرا کو پرا کہندا کہ مقتدی دے واسطے نہیں، اے امام دے واسطے وے، کلا امام پڑھے مقتدی نہ پڑھے، پھر میں اپنے بھائی نو کہاں گا کہ ایتھے بھی فتوائے دیو، ایتھے بھی وہی اصول بیان کرو کہ وضو کلا امام کرے، مقتدی بغیر وضو تو ہی، پھر ایتھے بھی اصول بیان کرو۔ بھائی غلطی تو سمجھ آ رہی ہے نا؟ بھی اتھے اصول بنا لے ہے، پھر وہی اتھے لفظ جو ہوئی نے، انداز بھی ہوئی ہے۔
لیکن کوئی میرا پرا اتھے اصول نہیں بیان کرے گا جے ایتھے نہیں تے پھر اوتھے بھی نہیں جے ایتھے سارے واسطے وضو ہے امام دے واسطے تے مقتدی دے واسطے سارے دے واسطے وے پھر ایتھے بھی سارے دے واسطے سورت فاتحہ آئے پاویں امام تے پاویں مقتدی ہے حضرات توجہ فرما دے ڈایا جے پیشاب پیشاب دی حاجت کر لیا جے پانی دی حاجت پی لیا جے جے ٹر گئے تے کوفی ہو گئے تے میرا صبر بڑا پیڑا پینا جے اے یاد رکھ لیا جے میں سونے نبی دے تو گلاں دسن دیا تے جنت دا سیمپل پیش کرن دیا اس واسطے پھر ٹر کے ہونے ہی آ جاؤ واپس حضرات رحبات توجہ فرما دے نا دیکھو نا جڑی حاجت ہے ضروری وہ دی میں منع نہیں کر رہا وہ حاجت ہے اٹھے جنہوں ضرورت ہے کرے لیکن بلا وجہ جانا نہیں ہاں جی توجہ ذرا توجہ حضرات عرض کر دیتا ہے میرے ہون ایتھے ایک اور بیعت پڑھئے ذرا صحیح مسلم دی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کر دینے کہ نبی پاک نے فرمایا من صلی جس بندے نے کوئی نماز پڑھی ہے کوئی نماز او دے اندر انہیں سورت فاتحہ ام القرآن نہیں پڑھی ہے میرے پیغمبر فرما دینے ہے یا خداجن خداجن خدار او دی نماز بیکارے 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 تے پوچھن والے آنے پوچھیا ابو ہریرہ جی انا نکون وراء الامام اسی جدو امام دے پیچھے ہوئیے تے اودو ہون کو شک تے نہیں رہ گیا بھائی توجہ ہے ہون تے نہیں شک جی اودو فرمایا اقرا بہا فی نفسک اودو اپنے منہ پڑھ چپ کر کے پڑھ چپ کر کے ادو اچھی نہ پڑھ ادو چپ کر کے پڑھ ادو اچھی نہ پڑھ کیوں میں نبی پاک تو سنیا کہ اللہ پاک نے فرمایا ہے قسم تو الصلاۃ بینی و بین عبدی نصفین اللہ پاک فرما دے نے میں صلاۃ نو اپنے تے اپنے بندے دے درمیان ادھا ادھا ونڈ لے آئے صلاۃ نو میں ادھا ادھا ونڈ لے آئے کیویں ادھا ادھا ونڈے آئے فرمایا جس ویلے میرا بندہ کہندا الحمدللہ رب العالمین اللہ فرما دے نے میں کہنا ماں میں اگو کہنا حامدانی عبدی میرے بندے نے میری حمد بیان کی ہے بندہ کہنا الرحمن الرحیم اللہ فرما دے نے اثنا علی عبدی میرے بندے نے میری ثنا بیان کی ہے بندہ کہنا مالک یوم الدین اللہ کہنا مجدانی عبدی میرے بندے نے میری بزرگی بیان کی ہے بندہ کہنا ایاک نعبد و ایاک نستعین اللہ پاک فرما دے نے ہاذا بینی و بین عبدی اے دو جملے نے ایک میں جملہ میرے واسطے ایک میرے بندے دے واسطے ایاک نعبد اے اللہ دے واسطے ایاک نستعین ہاذا لے عبدی فرمایا والے عبدی ما سألا میرے بندے نے جو منگیا نو دے دیتا گیا اینے سیاسی گروپ پر لگے نے عمران خان دی بازی لوانی ہے رلے نا سیاسی گروپ تے دھیان کریا جے نا کیا گھورے پی ٹی آئی دا میں تے گل جڑی حق دیو لگا کرنا میں نے پتہ ہے عمران خان دیاں کئی پالیسیاں نہ میں بھی اختلاف کرنا جڑیاں غلط پالیسیاں نے کوئی کرے مسلم لیگ والے کرن پیپلز پارٹی والے کرن پی ٹی آئی کر ہر ایک نو حق کے اختلاف رائے دا حق ہے جمہوری ملک ہے لیکن جڑی حق دی گل وہ کرنی پیندی ہے حضرات سارے دے سارے او دے خلاف نے کئی بڑے کچھا مارن دے سن الیکشن سینٹ دا نے ہر جانا بس گیا عمران خان گیا وہ کہندا نہیں میں جدوں بھی تقریر کراں گا میں شروع چ پڑھاں گا ایاک نعبد و ایاک نستعین کیا تینوں اساں لا دینا کل وہ کہندا ایاک نعبد
وَإِيَّاكَ نَسْتَعِينُ۔ حضراتوں نے ایڈا اپنا عقیدہ پکا کر لیا کہ میں اللہ تو مدد مانگنا۔ ان جو دینی لحاظ نہ بیچارہ جاہل انہوں نے پڑھیا نہیں، بڈھی دے آکھے پاویں پاک بندہ دے جا کے ڈگ پیا ہی صحیح دے، پر سمجھانا لیا سمجھایا۔ دوجے پاسے کدو کاٹے الا قلیل، سارا نہیں کہہ رہا الا قلیل۔ حضرات ان باتنا توجہ فرما دے جایا جے توجہ، سارے ٹل لا بیٹھے نے لیکن لا سکے او جے لانا جے تے تسی بھی اپنا عقیدہ بناؤ ایاک نعبد و ایاک نستعین۔ پڑھ لو سیاسی لیڈروں اور تسی بھی کدے تقریر پڑھ لو اور تسی بھی کہتے ایاک نعبد و ایاک نستعین، پر پڑھیا جے نو سمجھ کے، کیونکہ وہ پہل کر گیا ہے۔ ہون اپنا عقیدہ ود بناؤ گے پھر تہاڈی فتح ہونی ہے، نہیں تو انجی تو کوٹ کھاندے رہنا ہے۔ اللہ اکبر، کونی داڑھی بھی رکھا لیں گے انشاءاللہ۔ اللہ اکبر اللہ اکبر۔ تو میں یہ نہیں کر رہا کہ میں وہ حمایت کرنے جی حق دی گل تو کرنی پہندی ہے نا، پھر میں ادھر رغبت دعانا کاش کے دوجے بھی سیاسی لیڈر کتے ایاک نستعین سمجھ لیں۔ یہ تو ساڑھے تو بہت سیاسی لیڈر حال ہی ہوتا ہے جدو اشتہار چھپتے ہیں الیکشن دے انشاءاللہ ایم پی اے نال دو انگلاں، وی دا نشان ہے جی، وی دا ایک کامیابی تو کیڑی قرآن دی آج لکھیا ہے وی دا نشان کامیابی ہے، کیڑی حدیث لکھیا ہے انگریز دی گلتے انگریز دی سنت تے عمل تے نہ لکھنے انشاءاللہ میں نے ہون انشاءاللہ بڑا ہے تے جدو جیت جانا ہے وزیر بن گیا ہے کسے وڈے ہوتے ہوتے آ گیا اسی انج کر دیاں گے اسی وہ کر دیاں گے، مجال ہے دی زبان سڑ جائے کتے ہون بھی انشاءاللہ آ جاتے ہون انشاءاللہ بھول ہی گئی ہے۔ اسی انڈیا نو سبق سکھا دیاں گے، اسی ساڑھے کول اوے مار دیاں گے، اور نہ مان کرو نہ بمباں تے۔ نبی سلیمان وقت دے بادشاہ تے اللہ دے نبی حضرت سلیمان پیغمبر نے کہا دیتا میریاں 99 بیویاں نے 90 تے 9 وہ ہن بول پو میں نے پتا کئیاں دی رگ پھڑک دیئے بس نہیں جاندہ۔ حضرت سلیمان دیاں کنیاں بیویاں نے 90 تے 9 او بولو 99 بیویاں نے حضرت سلیمان پیغمبر دیاں۔ حضرت سلیمان پیغمبر فرماندے نے میں 99 بیویاں دے کو جاواں گا مقاربت کراں گا، اللہ 99 پتر عطا کرے گا، 99 دے 99 مجاہد بنن گے، اللہ دے رستے اندر جہاد کرن گے، لیکن انشاءاللہ کہنا یاد نہ رہا 99 چو کوئی پتر نہ ہویا، ایک چو ہویا تے وہ بھی ادھا تو بھئی آ گئی جو تو چاہنا ہے وہ نہیں ہونا۔ جدو آکھیا سی 99 پتر ہون گے سانو یاد کیتا سی انشاءاللہ کیا سی، ہائے ہائے نبی اسے ویلے سجدے پہ گئے، اللہ پو لگیا۔ لیڈروں تو انہوں یاد کرا رہے ہیں گل گل تے اپنے رب دی طاقت تے اپنے رب دی قدرت دا اقرار کرو، پھر دیکھیا جے فتح ہوئے گی۔ حضرات با لمبی نہ ہو جاوے با جڑی میں کرنا چاہنا ماں میرے دوستاں تے ویراں گالے کر رہا سا اللہ پاک فرما دینے فرمایا اللہ کہندے نے میں صلات نو اپنے تے اپنے بندے دے درمیان ادھا ونڈ لیا، ایک جملہ میرا بندہ پڑھے گا تے ایک اللہ بیان کرے گا۔ حضرات ادھا ہو گیا ہے، صلات نو ادھا ونڈ لیا ہے۔ حضرات تن پورے نبی پاک دیاں حدیثاں پڑھو، قرآن پاک پڑھو، لفظ صلات اللہ نے سجدے تے نہیں بولیا، رکوع تے نہیں بولیا، تشہد تے نہیں بولیا، بلکہ لفظ صلات، کیونکہ لفظ صلات عربی دا ہے، فارسی اندر ایدہ بانا نماز، ساڑھی
بولی اندر بھی ایک ہوئے معنی چلتا نماز، لیکن عربی دا لفظ صلاۃ یعنی نماز۔ اللہ نے لفظ نماز تے صلاۃ جڑا بولے ہے صرف سورت فاتحہ تے بولے ہے، صرف سورت فاتحہ تے بولے ہے۔ پتہ چلیا کہ رکوع سجدے سارے اے دے ساریاں چیزاں اے دے لازم ملزوم نے، لیکن اصل چیز صلاۃ سورت فاتحہ ہے۔ اصل الف سواد لام اصل بھی عربی دا لفظ ہے۔ اصل دا معنی ہے جھڑ، درخت ہو گیا ہے اتو دے پتے لا دیو پھر بھی درخت کہلائے گا، ٹہنیاں لا دیو پھر بھی درخت کہلائے گا، وڈے وڈے ٹہن وڈ دیو پھر بھی درخت کہلائے گا، وڈا ٹان اتھو زمین تو وڈ دیو تھلو شاخاں پھٹن گیاں پھر بھی درخت کہلائے گا۔ لیکن جے سارا درخت سلامت ہوئے تھلیوں جڑاں دیاں وڈ دیو پٹ دیو تھلے ڈگ پہ ہوم درخت نہیں، سک گیا، کوئی آکھے گا بالن ہے، کوئی کہے گا لکڑیاں نے، کیونکہ دی اصل نہیں رہی۔ سورت فاتحہ ساری نماز دی جھاڑے اصل ہے، جے فاتحہ گئی پوری نماز گئی۔ بی بی روندی روندی گلی چاہ گئے، اگوں کو مولانا اگوں کو بزرگ بندے مل پہ بابا جی کہندے نے بیٹا کیوں رو رہی ہیں؟ بابا جی میرے خصم نے ماریا بڑا ہے۔ پتر خیر تیا کیوں ماریا ہے؟ بابا جی میں نا دال دا سالن پکایا سی، او دے اندر میں لوری نمک پایا، کسوری میتھی پائی، میں لسن پایا، ادرک پایا، پیاز پایا، گرم مسالہ پایا، تڑکا دیسی گھیو دا لایا، بس دال دے دانے پانے بھول گئی۔ میں اگے رکھیا، میرا شوہر مینوں کہندا کی پکایا ہی؟ میں کیا دال؟ انہیں کہا یہ کدو دال ہے دال ہی؟ وہ آکے بے وقوفے دال نہیں، تو میں کیا انا ہوئے ہیں بھی خطر سامنے دال ہے؟ وہ آندہ پاگلے دال نہ کہہ، یہ کہہ میں مسالے بھن کے لے آندے نے مسالے نے۔ وہ کہہ دیا نہ ہویا میں دال پکا کے لے کے آئی ہاں۔ بابا جی نے چک لیا چھتر تے مار مار کے میرا سر پولا کر چھڑیا ہے۔ وہ کہندا کیا یہ دال نہیں؟ تو میں کیا یہ دال ہی۔ تو بابا جی کہندے نے کتھے وے تیرا شوہر؟ انہوں میں آکھا جے 5-7 ہور انہوں چھٹے انجی پہنیاں نے قبر وچ جنہیں سورت فاتحہ تو بغیر نماز کہی۔ حضرات بابا جی کہنے لگے، بابا جی فرمان لگے نہیں میری یہ تیئے بچاری ہے تیئے پولیے، تو اگر چڑیاں دی دال دے دانے پا لیں دیوں تے دانے دانیاں دے دانے پا دیں دی دال دے دانے تو پا دیں دیوں، مسالے پاویں گھٹ پا لیں دی، دیسی گھیو دے بجائے ڈالٹا دا تڑکا لا لیں دی۔ ہر ایک نے کہنا سی چڑیاں دی دال ہے، لیکن جدو